پوری دنیا دی مسلمان عورتوں نو میرا پیغام ہے کہ وڈیاں وڈیاں چادراں سر تے کرو، سارا نظام بدل دیو۔ کوئی پوچھے کی ہویا؟ انہیں کہا جنہ دی قیادت وچ میں جانا ہے جنت وچ، انہاں دا دوپٹہ چاند تے سورج بھی نہ ویکھ سکدے۔ بدلو نظام۔ گھراں وچ بھی مسلمان وڈیاں وڈیاں چادراں، دکاندار پریشان ہو جان، ملن والے دے آرڈر بن جان، کہندے کڑیاں وڈیاں وڈیاں چادراں مانگ رہی ہیں۔ ہن پتہ ہے کی ہے، ہن دکاناں تو کپڑے لین جاؤ عورتاں دے تو کہندے دوپٹے مختصر ہو گئے، اسی گل کرو نا کہندے جی سانو آرڈر ہی اس طرح دین، نظام بدل دیو سارا، اینج نظام آنا ہے۔ مسلمان عورتاں وڈیاں وڈیاں چادراں کرنیاں شروع کرن، نوجوان بچے قرآن دیاں تلاوتاں شروع کرو، کیبلا چک کے باہر سٹو۔ اے بکواس کردے ٹی ویاں تے بیٹھ کے حضور دی ناموس دے خلاف، تسی انہاں دے پیسے دے دے انہاں ٹی ویاں نو، انہاں دیاں کیبلاں چھڈو تے وہ منگنا گداگر بنن۔ انہاں کہا کی ہویا؟ انہاں کہا تیرے در سے یہ یار پھرتے ہیں، پھر در بدل نہیں۔ عملاً حضور نال پیار کرو۔ ہاں جی توجہ بھائی، عملاً حضور نال پیار کرو۔ ارباں دے مالک بن کھڑو تے تسی رات کیبلا نہ بھی ویکھیا تے کی ہویا؟ عورتاں دے جسم نہ بھی ویکھے تے کی ہویا؟ تینوں جے بے چینی ہوے تے ایک واری تصور کری گنبد خضرا ویکھی، نیند آندی کہ نہیں آندی تینوں؟ گلاں کرنا تسی بھی کوئی تو بدلو نا۔ آج منکرین ختم نبوت اسی میرپور بھی انہاں دے خلاف کانفرنساں کریے، پاکستان وچ بھی کانفرنساں کریے، وہ اپنے وڈیاں وڈیاں عہدیاں تے بیٹھ کے مسلماناں نوں ایویں باندراں دی طرح نچان۔ اے دا جواب کے وے؟ اے دا جواب عملاً حضور نال پیار ہے۔ جتھے بھی جاؤ تے نکاح پڑھاندے بھی علماء اے گل کرن کہ میں اوے منڈیا رسول اللہ دی شریعت دے مطابق تیرا نکاح کرن لگا، نظام مصطفیٰ جاندا حضور کون ہیں؟ حضور آخری نبی وا۔ بھری مجلس وچ ہزاراں دا مجمع ہوے، بڑے بڑے چودھریاں دیاں شادیاں ہون، اتھے بھی کہو جاندا حضور دی شریعت کیڑی، جاندا رسول اللہ نو، حضور آخری نبی ون۔ حضور کی آمد کے بعد جو آدمی دعویٰ کرے کسی قسم کا نبوت کا، وہ کافر ہے، بے باک ہے، وہ مرتد ہے۔ تسی نکاح دی محفل جی انج گل کرو تے محمد عربی دا دین آنا ہے کہ نہیں آنا تخت تے جناب جی؟ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔